السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسی کڈھن لگے آں جی رایا۔ ایہہ میرا آپدا ہی سی اوہ چھوٹا ٹریکٹر اپنا، فیئٹ 480 دا تھریشر بٹالہ والیاں دی۔ تے تہانوں دکھاؤندے آں سسٹم سارا کداں کداں۔ تھریشر سیٹ کر لئی آ۔ بعد ہن ایہہ شافٹ پواؤن لگے آ ٹریکٹر دے مگر۔ ایدھر نال ٹرالی لائی پئی آ، کھڈا شڈا کڈھ کے تے سارا سسٹم سدھا کیتا پیا، ترپالاں ترپولاں وچھائیاں پئیاں۔ ایہہ تے اپنا کلہ کو سی رایا جے، تھوڑا جیہا بیجیا سی، کوئی کنولا بیجیا وا، جیہڑی وائٹ سرھوں ہوندی آ۔ تے نال ٹبہ ہی آ جی اپنے ہر پاسے۔ ایہہ تہانوں ٹریکٹر وکھاؤندے آں، 480 آ، 5 ماڈل آ۔ پاور سٹیئرنگ اسی خود بعد چ کیتا وا، دیکھ سکدے ہو۔ ایہہ ماشاءاللہ صاف ستھرا اپنا ٹریکٹر آ، ماشاءاللہ آپاں کم کروا کے رکھی دا اے، نکا نکا ہر چیز زبردست ماشاءاللہ کنڈیشن چ۔ ایہہ دیکھ لو جی۔ ٹریکٹر اپنے the review کر لو جی۔ دیکھ لو دوستو۔ ترپال، چادر وچھائی جاندا جی، تاکہ جیہڑا بریک ریب گا تھلے گر جاندا وا تے اوہ مٹی نال نہ رلے زمین تے، چل اکٹھا کرنا سوکھا، ترپال وچھائی جاندا۔ آہ چاچا اشرف، ایہہ اپنا ہیگا جی مزارا۔ ٹھیک اے، مزارا اے اپنا۔ ہاں جی۔ Bye bye. ایہہ اپنا بڑی دیر توں اپنے نال چلیا آ رہیا، آپاں ایہدے نال چلے آ رہے آں۔ تے ماشاءاللہ چنگا بندہ جی، اللہ تعالیٰ دی حیاتی کرے۔ اوتھوں ساڈی ایہہ تھریشر آ گئی کنک والی جی۔ ایہہ تھلوں دانے زیادہ سٹدی سی، اسی تھلے والے چھان دے اتے لا دتی آ مٹی تھلے نیچے، تاکہ دانے تھلے نہ کھلن، دانے پرنالے راہیں باہر ہی ہون۔ تے جے کسے دوست نوں مسئلہ ہووے تاں اوہ اس طرح تھلے لا لوے تے مٹی۔ ایہہ دیکھو جی، لگی جاندا گالا۔ ٹریکٹر جنی نارمل ریس تے چلے رائے تے، اونا ہی بہتر ہوندا جی دوستو۔ زیادہ ریس دیواں گے تے دانا وی ٹٹے گا، دانا اگے وی جائے گا۔ بس اینی کو ریس رکھو کہ میں جیہڑا کٹل باہر نکلدا رہوے تھریشر چوں۔ دوستو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ۔